اللہ اکبر اللہ اللہ با قرآن اعلان کر رہا ہے فرمایا وما کفر سلیمان ولکن الشیاطین کفروا یعلمون الناس السحر اللہ فرما رہے ہیں اوے اللہ دے بندیوں جادو تو بچ جاؤ نا جیڑا بندہ جادو کرے گا تے جادو دے قریب جا کے بہے گا اللہ پاک اس بندے نو جنت عطا نہیں کرے گا تین بندے آنا ابن ماجہ دی روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں او میرے صحابیوں سلاستن لا یدخلون الجنہ تین بندے جنت دے اندر نہیں جان گے سنیا کیڑے کیڑے تین بندے نے فرمایا سب تو پہلے وہ بندہ جنت دے اندر نہیں جائے گا جڑا بندہ شراب پیندا ہے ہمیشہ کی شراب تے کری جا رہی ہے وہ بندہ جنت اندر نہیں جائے گا دوسرا بندہ کہ جس بندے نے صلہ رحمی نو توڑ دیتا رشتہ داریاں نو کڈ چھڈیا تے رشتہ داریاں توڑ چڑیاں وہ بندہ جنت اندر نہیں جائے گا ایتھے رک کے تی میں پیغام دینا چاہنا میں اپنی ماں بہن نو پیغام دیواں گا ماں جی اپنی بچی دی تربیت کرنا چھوٹی چھوٹی لڑائی تو رشتہ داری کٹی جا رہی ہیں چھوٹی چھوٹی گل تو لڑائی جھگڑے پوائی جا رہی ہیں چھوٹی چھوٹی گل تو تی گھر برباد کری جا رہی ہیں ماں جی اپنی بچی نو سمجھا اپنے گھر بیٹیا بندہ خوبصورت لگ دئی اپنے گھر اندر بھی بیٹیا بندہ سونا لگ دئی اپنی بچی نو تعلیم دینا تے نال تعلیم دے نال تربیت بھی کرنا 10 نہ 15 سال تیری بچی سکول دی تعلیم حاصل کرتی رہ گئی 10 نہ جدوں بیاہ ہو گیا شادیاں ہو گئیاں تے لڑائیاں خامد دے نال جھگڑے اپنے خاندان دے نال فتنے فساد اپنے خاندان دے نال 10 نہ پڑھائی دا کی کریے 15 سال تعلیم دلواندی رہ گئی 15 سال خرچے گٹاندی رہ گئی پھر مدرسے دے اندر 7-8 سال تعلیم دلواندی رہ گئی 10 مدرسے دی تعلیم دا کی بنیا اور جس بچی نو اینا بھی نہیں پتا اپنے خاوند دے کچھ حقوق نے کچھ اپنے گھر دے بھی حقوق نے کی بنے گا جدیاں عورتاں دا کہ چھوٹی چھوٹی گل دی وجہ کر کے لڑائی کر لئی تا فتنہ فساد پھیلا چڑیا پھر رس کے تمے کے جا کے بیٹھ گئی جا کے تی ماں بھی نال پرچاں دئی جا رہی ہے ماں بھی نال سمجھائی جا رہی ہے ماں چنگی ہوئی ہویا کر دیئے کہ جڑی اپنی بچیاں دے گھر آباد کروائے ماں چنگی ہوئی ہویا کر دیئے کہ جڑی اپنی بچیاں نو اپنے گھراں دے اندر بٹھائے نا ماں جی اپنی بچی نو تربیت دینا ماں جی اپنی بچی نو سمجھا جے نہیں سمجھائے گی بغیر عذر تو طلاق دا سوال کرے گی میرے پیغمبر نے فرمایا کہ جو عورت نو اللہ پاک جنت دی خوشبو تو دور کر دے گا تیسرا بندہ فرمایا کہ جیڑا بندہ کہ جادو کر دے کول جاندا ہے جادو دے کول جا کے ان دی گل دے نال گل ملائے گا انج تے بندے نو بھی اللہ پاک جنت تو دور کر دے گا انج دے بندے نو بھی اللہ پاک جنت دی خوشبو تو محروم کر چھڑے گا ویر جی جنت اندر جانا چاہنا چھڑ انہا جادواں گھراں تو بچ جا اے تیرے جان دے دشمن نے تیری عزت دے دشمن نے تیرے مال دے دشمن نے ویریا جے تیرے کولو رب دا قرآن ہے تینوں کادیاں ضرورتاں انہا کافراں دے کولو جا کے بیٹھ دا قرآن نے جادوگر دے بارے واضح کیا ہے جیڑا جادو کردا وہ بندہ کافر ہے اسی اینو چھوٹا مٹا گناہ سمجھی پھرنے ایمان تو بندہ خارج ہو جاندہ ہے ایمان تو بالکل بندہ خالی ہو جاندہ ہے جیڑا بندہ جادو کردا ہے جادو آیا کتھو ہے جادو دی ڈیٹیل کیے آؤ ذرا توجہ کرنا حضرات دیواکار توجہ کرنا غور کردیا جانا میں جنہ باتاں دا ذکر کر رہی ہوں میرے محترم بھائیوں اللہ رب العزت فرما رہے ہیں وَمَا أُنزِلَ عَلَى الْمَلَكَيْنِ
ببابل ہاروت و ماروت اللہ تعالیٰ نے دو فرشتیاں تے جادو نازل کیتا ہے ایک فرشتے دا نام ہے ہاروت دوجے فرشتے دا نام ماروت ہے حضرات دی وقار رب تعالیٰ نے زمین تے نازل کیتا ہے کیڑی جگہ ہے نا بابل جگہ بابل شہر ہے آج جندہ نام کوفہ ہے کوفہ کتے عراق دے اندر حضرات دی وقار تو فرشتیاں نو نازل کیتا گیا ہے کئی بندیاں نے نا بڑیاں گلاں پھیلائیاں نے کتاباں اندر بھی لکھیا معاذ اللہ انہاں دو جائنہ فرشتیاں نے اللہ تے سامنے ڈیمانڈ کیتی ہے اللہ سنیا تیری مخلوق تیریاں نا فرمانیاں کر دی پئی ہے اللہ سنیا سانو زمین تے اتارنا اسی جا کے تیریاں فرما برداریاں کرانگے اسی جا کے تیریاں تسبیحات حمد و ثنا بیان کرانگے اللہ پاک نے نا انہاں دو فرشتیاں نو زمین تے اتاریا ہے لوکاں نے لکھیا ہے اے فرشتے جدوں زمین تے آئے نا آ کر کے ایک عورت دے حسن دے نظراں پہ گئیاں ان دے حسن دے اندر مبتلا ہو گئے اللہ دی قسم میں لکھن والیاں نے غلط لکھیا ہے بولن والیاں نے غلط بولیا ہے اندے حسن دے اندر آکے اس عورت دے نال ماد اللہ کی نہ بدکاری کیتی ہے سورۃ التحریم دے اندر اللہ پاک فرما رہے نے میرے فرشتے نہ کدی میریاں نا فرمانیاں نہیں کرنگے میرے فرشتے نہ کدی میریاں گستاخیاں نہیں کرنگے پھر دسنا تو کیویں لکھی جا رہی ہے کہ فرشتے گناہ کر دینے تو کیویں بیان کری جا رہی ہے فرشتے نا فرمانیاں کر دینے اللہ دی قسم ہے فرشتے رب دیاں نا فرمانیاں نہیں کر دے ایدے میرے والدرہ توجہ کرے آجے فرشتیاں نو نازل کیتا گیا ہے تیری میری ازمائش واسطے رب نے تے فرشتیاں نو نازل کیتا ہے تینہ تے جادو نازل کیتا ہے تیرے تے میرے ازمائش واسطے اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ فرماندے نے اساں زندگی تے موت بھی تاں دتی ہے تاکہ اپنے بندیاں نو آزما سکیے اپنے بندیاں دی پہچان کرا کر سکیے دوسرے مقام تے فرمایا ولا نبلونکم بشیء من الخوف والجوع اے اللہ دے بندیاں اللہ پاک اپنے بندے نو آزما رہا ہے اللہ بندے نو چاہے جنج مرضی کر کے آزماوے کدی بھوک دے کے آزما رہا ہے کدی دکھ دے کے آزما رہا ہے کدی پریشانیاں دے کے آزما رہا ہے کدی ٹینشن دے کے آزما رہا ہے کدی بیماریاں دے کے آزما رہا ہے کدی تیریاں فیکٹری اندر خسارہ پا کے آزما رہا ہے او زمینداروں کے کدی تہاڈیاں فصلاں نو اللہ پاک تباہ کر کے تانوں آزمائے گا اے اللہ دے بندیاں رب تعالیٰ تینوں ویکھنا چاہندا ہے میں رب دے دربار اندر آندا ہے یا جادوگر دے دربار تے جاندا ہے اللہ تینوں بھوک دے کے آزمائے گا صبر کردا یا بے صبری دا مظاہرہ کر کے جادوگر دے کولوں جائے گا اے اللہ دے بندیاں جے فیکٹری اندر خسارہ پہ جائے رب دے امیداں لگا تے اپنے رب دے دربار اندر آ انہاں جادوگراں دے کولوں جان دی کوئی ضرورت نہیں تیرا مال بھی لوٹ لین گے تیری عزت بھی لوٹ لین گے تیرا مال دے بھی محافظ بن جان گے اے آ بندیا رب دا قرآن کہی جا رہی ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ اللہ پاک تینوں آزما رہا ہے میں ویکھاں تا صحیح نا میرا بندہ میرے کنے فرما برداریاں کردا ہے میں ویکھاں تا صحیح نا میرا بندہ میرے نال کنا ایک جڑدا ہے تے میں رب دی پیروی کردا ہے اللہ دے بندیاں اپنے رب وال کھا جا انہاں جادوگراں دے کولوں بچ جا انہاں جادوگراں دے ہاتھ کنڈیاں تو بچ جا انہاں کالے علم والیاں کولوں بچ جا اے تیرے مخافظ نہیں اے تیرے جان دے دشمن ہے اے تیری عزت دے دشمن ہے بچو اللہ دے بندیاں انہاں جادوگراں کولوں بچ جا اللہ فرما رہے نے
اللہ رب العزت فرما رہے ہیں وما يعلمان من احد حتى يقولا انما نحن فتنة فلا تكفر فیصلہ پا دیا اینا جادوگراں کو بچ جائیے آج اینا جادوگراں کو بچ جائے گا اللہ دی قسم ہے زندگی خوبصورت بڑھ جائے گی زندگی تیری بڑی پیاری بڑھ جائے گی لوگ کی جادو کیوں سیکھ دے نہیں تو میرے بل ذرا توجہ